نشانی اما عائشہ لوگو حسنین دی نانی ایک پتر جدا گیا دے حیدر دی نشانی اما عائشہ لوگو حسنین دی نانی حیرت بختی دادا جتنا من عائشہ لومتنا حیرت بختی دادا جتنا من عائشہ لومتنا اے روڑا سارا سردائے اے روڑا سارا سردائے اس گل تو منکر چھڑتا ہے عائشہ رضی اللہ تعالی عنہ دی ذات پاک دے بے ایمان سبحان درات کیتیاں اللہ تعالی نے عائشہ دی برات دے اندر قرآن پاک دیاں 17 آیتاں نازل کر چھڑیاں اللہ فرماتے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرے پیغمبر دا گھرانہ سارے دا سارا ہی پاک ہے وہ پاوے نبی پاک دیاں بیویاں نے پاوے نبی پاک دیاں بیٹیاں نے پاوے آپ دے بیٹے نے آپ دیاں نواسیاں نے پاوے آپ دے نواسے نے سارے ہی آخری حدیث سنانی یہ گلاں بڑیاں کرن والیاں سن انشاءاللہ ادھار سے پھر کسی موقع تے اللہ تعالی نبی پاک علیہ السلام اس دنیا تو رحلت فرما گئے عائشہ فرماتی ہیں میرے واسطے اعزاز ہے جدو نبی پاک اس دنیا تو گئے گھر بھی میرا سی حجرہ بھی میرا سی باری بھی میری سی تے گود بھی میری سی تے جاندی باری اللہ نے میرا تے میرے محبوب دا لعاب بھی کٹھیاں کر دیتا اللہ رب غور کرے دے توجہ کرے دے میں جڑی گل سمجھانا چاہنا ماں عائشہ کی اطاعت حاصل ہے اللہ نے میرے پیغمبر علیہ السلام کو قیامت تک اماں عائشہ کے حجرے دے اندر سلا دیتا اللہ اور نبی پاک تو بعد سیدنا صدیق اکبر خلیفہ بڑھے حضرت ابوبکر اس دنیا کو رحلت کروا گئے پہلے نمبر تے نبی پاک دی قبر دوسرے نمبر تے آپ دے قدمہ وال سیدنا حضرت صدیق اکبر دی قبر تے تیسرا نمبر رات غار کرے دے بس آخری گل انشاءاللہ باقی پھر کسی موقع تے ادھر نام خلیفہ دوم سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مسجد نبی دے اندر فجر دی نماز پڑھن واسطے آئے نے پہلے وقت دے جڑے حکم ہوندے سن اس نماز دی امامت بھی آپ کرایا کرتے سن ہن تے پڑھدے ہی نہیں ہن والے حکمران تے آپ نہیں پڑھدے امامت کی کرانی ہے تے اگر پڑھدے ہوندے نا تے جو فلسطین دے اندر ہو رہے ہیں انج ہونا سی جو ظلم ہو رہے ہیں ظلم ہونا سی جتنا ظلم ہو رہا ہے ساڈے حکمراناں دی نااہلی نبی پاک علیہ السلام دے صحابہ میدان بدر وچ نکلے سامنے 1000 دا لشکر سی ادھر 313 سی وہ اسلحے دے نال لیس سن ادھر جناب نبی پاک دے صحابی کولے کسے کولے تلوار سی تے تیر کوئی نہیں سی تیر سی تے بچان واسطے ٹال کوئی نہیں سی 313 1000 نو ایک کے ڈولے بولو ڈولے بلکہ اللہ تعالی نے نصرت کی تھی وہ جڑے ادھار سن کچھ مر گئے کچھ قیدی بن گئے کچھ جتیاں چھڑ کے نس گئے اللہ نے فتح عطا کی تھی 70 قیدی بن گئے ادھر ماشاءاللہ 5 درجنہ مسلمان ممالک نے تے ایٹمی قوت تے عسکری قیادت بھی نے پر چاج نال اسرائیل بدماش دہشت گرد کے خلاف مذمتی بیان بھی دے سکے کیوں نہیں دے سکے کیونکہ انہاں دے پلے ایمان دی غیرت نہیں ساڈے پلے ایمان کوئی نہیں جویں دی عوام اوویں دے پلے حکمراناں دا قصور نہیں ساڈا بھی قصور ہے ساڈے پلے بھی ایمانی غیرت کوئی نہیں انہاں کولے ایٹمی قوت کوئی نہیں سی ایمانی قوت سی انہاں کولے کی سی ایمانی قوت تے ساڈے کولے ایٹمی قوت ایمانی قوت کوئی نہیں انہاں کولے ایٹمی قوت کوئی نہیں سی ایمانی قوت سی انہاں کولے اللہ دی قسم ایمانی قوت سی ایمانی غیرت سی ساڈے کولے ایمانی قوت کوئی نہیں ایمانی غیرت کوئی نہیں اے وجہ اسرائیل یہودی بدماش میرے پیغمبر علیہ السلام دے کلمہ پڑھ والے او مسلمان جنہاں دا جرم بھی کوئی ہے مسجد اقصی دا تحفظ جنہاں دا جرم بھی کوئی ہے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ ایک نعرہ لانا چاہنا کم از کم
سب والی کل قیامت والے دن اسی کہہ سکیے نبی پاک نے فرمایا اے برائی دیکھو اپنے ہاتھ نہ روکو ہاتھ نہ نہیں روک سکتے تے زبان نہ روکو زبان نہ نہیں روک سکتے تے کم از کم دل کے اندر برا جانو اسی اج ہاتھ نال تے نہیں روک سکتے زبان نال حکمراناں دی غیرت تے جگا سکتے ہیں فلسطینیوں سے رشتہ کیا سبریٹ پیڑی بنانی پیپسی پیڑی بنانی اوے سیون اپ پیڑی بنانی اللہ دی قسم انہاں دا معاشی نقصان کریے اور کچھ نہیں کر سکتے کم کم کل قیامت والے دن رب دی بارگاہ دے درے تے کہہ سکاں گے اللہ سی انہاں نال نفرت دا اظہار کردے رہے ہاں اللہ سی انہاں تو نفرت دا اظہار کر کے انہاں دا بائیکاٹ کردے رہے ہاں کی خیال ہے انشاءاللہ عمل کرو گے بائیکاٹ کرو گے انشاءاللہ اسرائیل کی تمام مشروعات کا بائیکاٹ کرو گے آئیے رات میں میری گل مکان لگیا سمرن بات آئیے ساڈا فرض بنتا ہے سانو چاہیے سی اسی او خندہ تے ڈھیر ملبے دے ڈھیر دے اندر کم از کم ڈھیر ہی بن جاندے تاکہ آ جڑیاں ویڈیو آ رہی نے انہاں معصوم بچیاں دیاں اللہ دی قسم نہ دیکھ دے کلیجہ پھٹ گئے انہاں تے ظلم جو ہو رہی ہے دعا کر سکنے ہاں اللہ مسلمان حکمران تے مسلمان عوام یہ تے نہیں پہنچ سکتے مالکہ کو اپنے لشکروں وچوں کچھ لشکر بھیج کے یا بابیلوں دا لشکر بھیج کے میرے اللہ اسرائیل دے یہودیاں نوں تباہ و برباد فرما میرے اللہ اے چھوٹیاں کنکریاں نوں ایٹم بم بنان والیا اللہ انہاں یہودیاں دے اپنے لشکروں وچوں کوئی لشکر مسلط فرما اللہ پاکستان دی حفاظت فرما میں کل مکانا چاہنا غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے عمر سیدنا عمر رضی اللہ عنہ فجر دی نماز پڑھان واسطے آئے نے جناب حضرت عمر دا طریقہ مبارک نماز پڑھان واسطے آندے صفاں درست کر دے آندے مصلی تے آپ او بیٹا شان پڑھو توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے عمر مصلی تے آندے آپ نماز پڑھایا کر دے یاد رکھیا جے حضرت عمر نماز پڑھان تو پہلا سفر حج تو واپس آ رہے سن ایک دعا کیتی سی اللہ ارزقنی شہادتن فی سبیلک واجعل موتی فی بلد رسولک اللہ سونے مینوں موت دی شہادت دی موت بھی چاہیے شہادت بھی چاہیے تے محمد دے شہر مدینے وچ چاہیے یہ کہہ لو حضرت عمر